اتنا کرما کمائی راوے غم بین بھرا دے اجڑا ندا ساڑی قوم دلے کھچ پائی را اکبر دے زخم دواز تہی نقش قدم دے قوم دتوں ہر شخص جوان ٹرے سیداں آزاداراں دی نگری اون دا واسطہ پہ لینا جن دیا منت منے دے او کوشش کرائے سارے مومنوں دیا کنال امین دو رکھے بن بازو جھنڈا اوکھا ہے تے اباؤز جھڑن دا واسطہ ہے سارے پردیاں دے ماں شرطونی اندے علام دا پہرا لے رام اصغر مال دی جھولی کو رج آن ہنڈاوے آئے مالک معصوم دی پیاس دا واسطہ ہی ہر مادی گود و سیران جتنے بزرگوں مالک اور رسایا سر سرنت قائم رکھے جتنے جوانوں جوانیاں مانو لیکن بابا جی موت حق ہے ہر مومن اپنے لگ دیا نوا دے میں کمر ونجن دے بعد کربلا دا کفن پوائے آدھے ہو این دعا طریق سن کتنے مومن کتنی محبت نال امین آدم تے کو مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سکھ جرائے اون دے شہر دا کفن نصیب کریں ایویں نیک نصیب بنائی رام بس میں نوکر سے آخری دعا بہت وڈی دعا جڑے واسطے مکمل دعا منگائیے بابا جی اللہ دے میں کوئی واسطہ دے میں آزاداراں کو کریں خالی نہ ولے سن ذات دے میں سید پورے پاکستان دے آزادار میرے سامنے ہو اج رل کے اللہ کو وہ واسطہ لینے جڑا اللہ خالی نہیں ولیندا کیڑا واسطہ اللہ خالی نہیں ولیندا تے کو واسطہ سین دے پاسے دا اے جدا دعا تیں تیں پہنچے طالب دا وارس بھیج دیویں وقت کیم نہ ڈھیر بلہی رام اللہم صلی اللہ محمد آل محمد اذان دے بعد نمازی سیدہ شام چہ کا اعلان ہے میری چون سال دی بھیڑ لوگ جیڑی مر گئی زندہ
نمازی سیدہ کی تشام چہکا اعلان ہے میری جان